رتبہ خدا بدھایا عثمان باحیادہ، رتبہ خدا بدھایا عثمان باحیادہ، عرش بری تے چرچا، عرش بری تے چرچا، سخیاں دے پیشوا دا، رتبہ خدا بدھایا عثمان باحیادہ، رتبہ خدا بدھایا عثمان باحیادہ، عرش بری تے چرچا، عرش بری تے چرچا، سخیاں دے پیشوا دا، رتبہ خدا بدھایا عثمان باحیادہ، سرکار نال سرکار جے نہ ہو سن تے طواف میں نہ کر سا، توجہ، سرکار نال نہ ہو سن تے طواف میں نہ کر سا، سرکار نال جی سا، سرکار نال مر سا، سرکار نال جی سا، سرکار نال مر سا، ویکھو پیارے دے دل دے اندر، ویکھو پیارے دے دل دے اندر کتنا قدر مصطفیٰ دا، رتبہ خدا بدھایا عثمان باحیادہ۔ آئیے مسلمانوں گل غور نہ سنے آجے، میں جو پیغام دینا چاہنا امام کائنات جناب محمد مہینے اندر حج جیسی عظیم عبادت اور قربانی جیسی عظیم عبادت، اور ایسے مہینے دے اندر تکبیرات، تحلیلات، اللہ تعالیٰ دی کبریائی، ذکر اذکار، اور پھر ایسے ہی ذی الحجہ دے مہینے اندر یوم عرفہ، یعنی اللہ دی ذات نے اس مہینے دے اندر بہت ساریاں عبادتوں کو کٹھیاں کیتا ہے، اور پھر اس ذی الحجہ دے مہینے دے نال ساڈی کئی اسلامی وابستگیاں جڑیاں نے وہ ہیں اسی ذی الحجہ دے مہینے اندر تقریباً 18 ذی الحجہ نو دماد پیغمبر ہم زلف حیدر قرار نبی علیہ السلام دے دوہرے دماد مظلوم مدینہ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت بھی ہے۔ احباب گرامی قدر، میں انشاءاللہ موقع دی مناسبت نال سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی دی شہادت دے حوالے نال کچھ عرض کراں گا۔ سب تو پہلے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی دا تعارف سماعت فرماؤ۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا نام ہے عثمان، اور حضرت عثمان دے والد دا نام ہے عفان۔ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی دی والدہ دا نام ہے اروا بنت قریظ، باپ دا نام عفان ہے، والدہ دا نام اروا بنت قریظ ہے۔ اور سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی دی نانی، توجہ، حضرت عثمان رضی اللہ تعالی دی نانی یہ نبی علیہ السلام دی سکی پپھی سی۔ حضرت عثمان دی نانی
نبی علیہ السلام دی سکی پھپھی، اس رشتے دے حوالے نال بھی نبی علیہ السلام دا حضرت عثمان دے نال قریبی رشتہ ہے، کیونکہ نبی علیہ السلام دے والد محترم سردار عبداللہ اور حضرت عثمان دی نانی یہ جڑواں پیدا ہوئے سن، جڑواں بھن بھرا سن، سکے جڑواں پیدا ہوئے۔ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں تو 146 احادیث مروی نے، پورے ذخیرہ احادیث اندر 146 حدیث حضرت عثمان تو مروی رضی اللہ تعالی عنہ، جنہ دے وچوں 8 حدیث صحیح بخاری اندر نے اور 5 حدیث صحیح مسلم اندر نے اور باقی کتب احادیث اندر۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ او عظیم صحابی نے کہ جڑے اسلام دی قبول کرنے وچ ابتدا کی تھی، یعنی جڑے پہلے مسلمان ہوئے سن، والسابقون الاولون، انہاں دے اندر حضرت عثمان بھی شامل نے۔ ایسی حضرت عثمان رضی اللہ تعالی دا مختصر جہا تعارف جڑا میں تواڈے پیش خدمت کیتا ہے۔ ایک دن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے، آگے کہنے لگے عثمان یار تسی ماشاءاللہ کتنے سمجھدار ہو، کتنے دنا ہو، کتنے سمجھدار ہو، تے اے جڑی تہاڈی قوم ہے، تہاڈا قبیلہ ہے، اے بتاں دی پوجا کردا ہے، حالانکہ بت ویکھن جوگے نہیں، سنن جوگے نہیں، کسی دی مصیبت دور کرن جوگے نہیں، تے تہاڈی قوم انہاں نوں پوجن نہیں ہے، کم سے کم تسی تے ماشاءاللہ بڑے سمجھدار ہو، تہانوں تے سارا پتہ ہے، تے کیوں نہ ہوئے ساڈے ایک نبی نے جناب محمد صلی اللہ علیہ وسلم، چونکہ حضرت عثمان جاندے سن، ابو بکر صدیق فرمان لگے کہ محمد بن عبداللہ نے نبوت دا اعلان کیتا ہے، وہ اللہ دے نبی نے، کیوں نہ ہوئے میں انہاں دی دعوت تواڈے سامنے پیش کراں اور تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ۔ سیدنا عثمان چونکہ بڑے فہم و فراست دے مالک سمجھ گئے، حاجی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گل بات کاری رہ سن، دعوت پیش کاری رہ سن، تے ادھروں دی آ گیا نبی علیہ السلام تے سیدنا حضرت نبی علیہ السلام اکیلے تشریف لے آئے، کہدے نال سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال نبی علیہ السلام تشریف لے آئے، چونکہ سیدنا علی نے تقریباً غالباً 6-7 سال دی عمر کلمہ پڑھ لیا سی، یا 10 سال دی عمر کلمہ پڑھیا ہوئے گا، واللہ عالم۔ نبی علیہ السلام سیدنا علی اکٹھے تشریف لے آئے، سیدنا عثمان پاک دے نال نبی علیہ السلام دی گل بات ہوئی، نبی علیہ السلام نے دعوت پیش کی تھی، عثمان کلمہ پڑھ کے میرے پیغمبر دے مرید بن گئے، کلمہ پڑھ کے حلقہ بگوش اسلام ہو گئے، اسلام قبول کر لیا۔ تو احباب گرامی قدر، میں حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے فضائل اور انہوں دی شہادت دے حوالے نال کچھ بیان کراں گا، دعا یہ ہے کہ جو میں بیان کرا تسی سنو، اللہ سب تو پہلے منو، پھر تانوں اللہ عمل دی توفیق عطا کرے۔ تو آئیے ذرا توجہ فرمائیے، نبی علیہ السلام سیدنا عثمان رضی اللہ تعالیٰ دی عظمت دے اندر قرآن پاک دیا کئی آیتاں نے، چونکہ جمعہ دا وقت مختصر جہا ہوندا ہے، میں انشاءاللہ العزیز 2 یا 3 آیتاں کچھ احادیث تواڈے سامنے انشاءاللہ رکھاں گا۔ مشہور زمانہ قرآن پاک دی آیت سورۃ الفتح، اللہ دی ذات نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔
اللہ پاک نے فرمایا لقد رضی اللہ عن المومنین، اللہ مومنہ تو راضی ہو گیا ہے۔ آؤ ذرا سورۃ الفتح دی آیت مبارکہ میں تلاوت کی ہے، توجہ فرماؤ، دا شان نزول میں بیان کراں۔ ایک دن امام کل کائنات جناب محمد، ذرا ہمت کرو درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ہلیا جلیا کرو، نبی علیہ السلام کا نام آوے درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے کئی فائدے نے، سب تو پہلے فائدہ ہے بھی اللہ نیکیاں عطا کردا ہے، 10 نیکیاں 10 گناہ معاف تے 10 درجے بلند ہوندے نے، تے سب تو وڈی گل ہے سستی دور ہوندی ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ستے خواب آئی نبی علیہ السلام نو، نبی علیہ السلام خواب اندر ویکھدے پے نے، میں اپنے جانشیناں دے نال صحابہ اکرام دے نال اس طرح بیت اللہ دا طواف کر رہا ہاں، اے میرے مالک قبولیت دا وقت قبولیت دی گھڑی ہے، اے میرے اللہ میرے سمیت جتنے اول وقت جمعہ پڑھنے واسطے آئے نے، اللہ ایسے سال حج بیت اللہ سالو نصیب فرما دے، اللہ بیت اللہ دا عمرہ نصیب فرما دے، اللہ اللہ توجہ فرمائے۔ نبی علیہ السلام کہنڈ میں اس طرح جناب صحابہ اکرام دے نال اس طرح بیت اللہ دا طواف کر رہے ہاں، آئیے توجہ کیجئے، امام کائنات علیہ الصلوۃ والسلام لے کے صحابہ اکرام دے نال اس طرح ٹور پے تے حدیبیہ دا مقام آ گیا ہے، اوتھے روک لیا گیا نبی علیہ الصلوۃ والسلام نو، صحابہ اکرام نو بھی روک لیا گیا ہے۔ قریشی کہن لگے تانوں جناب بیت اللہ دا طواف نہیں کیتا جائے گا، منع کر دیتا گیا ہے، تانوں عمرہ کرن دی اجازت نہیں۔ اے میرے مالک ساڈے کو وسائل کوئی نہیں، تسی وسائل دے محتاج نہیں، اللہ کوئی ایسے سال ہی سبب لا دے، بار بار آپ دعا کرنی اللہ بیت اللہ دا عمرہ نصیب فرما۔ کدی اپنے کعبے بلا میرے مولا، میری سوتی قسمت جگا میرے مولا، دعایا کلمہ دعایا، کدی اپنے کعبے بلا میرے مولا، میری سوتی قسمت جگا میرے مولا، کدی اپنے کعبے بلا میرے مولا، میری سوتی قسمت جگا میرے مولا، کرا کی میری بے قراری نہیں جاندی، گزارا کی میں ہن گزاری نہیں جاندی، تا کدی اپنے کعبے بلا میرے مولا، میری سود قسمت جگا میرے مولا، او کعبے دے مولا میں چکر لگاواں، او کعبے دے مولا میں چکر لگاواں، لبیک اللہم لبیک دے نغمے میں گاواں، میری سوت قسمت جگا میرے مولا، کدی اپنے کعبے بلا میرے مولا، اے مکی بھی جاواں مدینے بھی جاواں، او مکے بھی جاواں مدینے بھی جاواں، مدینے دی مٹی نو سرما بناواں، او میری سوت قسمت جگا میرے مولا، کدی اپنے کعبے بلا میرے مولا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں، اے
फैसला मैं सहाबा इकराम दे नाल टुर पिया। हुदैबिया दा मुकाम आ गया, उत्थे मैनू रोक दिता गया है कि अज तुहानू उमरा करन दी इजाजत नहीं दी जाएगी। तवज्जो फरमाया जे खुदा रा खौर करे जे बात वाले। नबी अलैहिस्सलाम ने फरमाया यार असी लड़ाई करने वास्ते नहीं आए, असी जंगो जिदाल वास्ते नहीं आए, असी बैतुल्ला दा उमरा करने वास्ते आए हैं। खैर सैयदना उस्मान पाक नू सफीर बना के मक्के भेजा गया है, क्योंकि सैयदना उस्मान ताजर ने मक्के वाले हज़रत उस्मान दे नाल कारोबार करया करदे ने। मक्के वाले सैयदना उस्मान दा बड़ा हया करदे ने। मुसलमानों हजरत उस्मान पाक नू नबी अलैहिस्सलाम ने सफीर बना के मक्के अंदर रवाना कर दिता है। जो सैयदना उस्मान मक्के पहुंचे ने, मक्के वालिया ने हजरत उस्मान दा पुर्तगबाल इस्तिकबाल किया है। हजरत उस्मान दी बड़ी भाव भगत की है। हजरत उस्मान नू बड़ा जनाब चांदे मुहब्बत कर रहे ने। मुसलमानों जरा गल गौर ना सुनिया जे। मक्के वाले कहन लगे उस्मान कादे वास्ते आए हो, दसो की काम है। कहन लगे यार असी अपने नबी इमाम कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल उमरा करने वास्ते आ रहे सा। इस तरह हुदैबिया दे मुकाम ते सानू रोक दिता गया है। मक्के वाले कहन लगे ऐ प्यारे उस्मान असी तुहाडे नबी नू उमरा करम दी इजाजत नहीं दे सकते। हाँ तुसी उमरा कर लवो, तुसी बैतुल्ला दा तवाफ कर लवो। मुसलमानों गल गौर ना सुनिया जे। कहन लगे जनाब उस्मान तुसी बैतुल्ला दा तवाफ कर सकते हो, ऐ उस्मान तुसी सफा मरवा दी सही कर सकते हो, ऐ उस्मान तुसी आबे जमजम पी सकते हो, तुसी मकाम इब्राहिम ते दुरख्तां पढ़ सकते हो। यानी मतलब है उस्मान तुहानू इजाजत है, तुहाडे नबी दे सहाबा नू भी इजाजत नहीं, ना तुहाडे नबी नू इजाजत है। हजरत उस्मान फरमांदे ने ओए मक्के वालिओ सुनो, ओ मक्के वालिओ तुसी कहंदे पे हो उस्मान तू कल्ला उमरा कर ले। हजरत उस्मान फरमान लगे अल्लाह दी कसम वफा होवे सैयदना उस्मान जैसी वफा होए। हजरत उस्मान फरमाने लगे मक्के वालिओ खबरदार तुसी मैनू कह रहे हो बैतुल्ला दा तवाफ कर ले, सफा मरवा दी सही कर ले और आबे जमजम दा पानी पी ले। फरमाया जब तक मेरा नबी मेरे नाल नहीं होएगा उस्मान ना सफा मरवा करेगा, ना मिंदा जनाब उस्मान आबे जमजम दा पानी पिएगा, ना उस्मान जनाब बैतुल्ला दा तवाफ करेगा। हजरत उस्मान मक्के अंदर गल्लां कर रहे ने, उधर हुदैबिया दे मुकाम ते खड़े होके सहाबा मेरे पैगंबर नू कह रहे ने। फरमाया सोनिया महबूबा सानू इंज लगदा जिवें उस्मान कल्ला ही उमरा करके आ जाएगा। वाह उस्मान या अल्लाह जिथे उस्मान लेटे आए तुहाडी आमीन मस्जिद गूंज जानी चाहिए। अल्लाह जिथे उस्मान लेटे अल्लाह कबर ते बेशुमार रहमत फरमा थे। नबी अलैहिस्सलाम नू प्यारे उस्मान ते कितना ईमान यकीन है। हजरत उस्मान ने जेड़ियां गल्लां मक्के अंदर खड़े होके इन मक्के वालियां नू कहियां कि जब तक मेरा नबी मेरे नाल नहीं होएगा मैं उमरा नहीं करांगा। इधर सहाबा मेरे पैगंबर नू कह रहे ने। फरमाया महबूब जी लगदा उस्मान जिवें कल्ला ही उमरा कर लवेगा और जेड़े जुमले मेरे उस्मान ने कहे वही जुमले मेरे नबी ने कहे। फरमाया नहीं नहीं मैनू मेरे उस्मान ते इतना ईमान यकीन है। उस्मान मेरे बगैर ना सफा मरवा करेगा, ना उस्मान मेरे बगैर आबे जमजम पिएगा, ना उस्मान मेरे बगैर सब जनाब बैतुल्ला दा तवाफ करेगा। खुदा दी कसम जेड़ियां गल्लां उस्मान ने मक्के अंदर खड़े होके कहियां ने वही जुमले मेरे पैगंबर ने हुदैबिया दे मुकाम ते खड़े होके कहे। एनू वफा किया जाता है, एनू मुहब्बत किया जाता है। मुहब्बत के खोखले दावे काम नहीं आने। मुसलमानों सैयदना उस्मान नो अल्लाह दी जात ने शर्फ हासिल दिता है, शर्म मुकाम अता कीते कि सैयदना उस्मान सफीर मुहम्मद बने, मेरे पैगंबर दे सफीर बन के मक्के अंदर गए। और तुसी माशाअल्लाह समझदार अहबाब तशरीफ फरमाओ। सारे मेरे वाल वेखो एक गल मैं करन लगा वा, तुसा पूरी अमानतदारी दे नाल मैनू जवाब देना है। जेड़ा सफीर बनता है जिन्हों जनाब जिते पूरा ईमान होवे, यकीन होवे, ईमानदार होवे और पूरा ईमानदार होवे बंदा सफीर ओनू बना के भेजदा है। ते जेड़ा ईमान वाला ही ना होवे ओनू बोलो कोई सफीर बनाने तैयार नहीं
नहीं हुंदा जे गठ गठ लंबिया ज़माना कट के जी हजरत अबू बकर ये करते रहे, सैयदना उमर ये करते रहे, उस्मान ये करते रहे। ओए अल्लाह दे बंदे, उस्मान पाक मेरे पैगंबर दे सफीर बने। उस्मान ओवे जिहदे ते मेरे मुस्तफा नु इतना ईमान है, तादी मेरे मुस्तफा ने हजरत उस्मान नु सफीर बना के भेजा है। ओए खुदा दे वास्ते किसी सहाबी दे बारे तुहाडे दिल विच कोई ऐसी बात ना आए, आओ मैं दुआया कलमा कहन लगा जे मुहब्बत ना आमीन कह दिया दे। या अल्लाह अबू बकर सिद्दीक तो लेके मेरे पैगंबर दे 1.5 लाख सहाबा जिथे जिथे लेटे ने, अल्लाह उन्हां दियां कबरां ते बेशुमार रहमतां दे नज़ूल फरमा थे। सफीरे अमन बने, सफीर बमर बने सैयदना उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया कि नबी अलैहिस्सलाम इन्नी गल हुई, मक्के वाले खबरां फैला दित्तियां ने उस्मान नूं शहीद कर दिता गया है। खबरां चलदियां चलदियां नबी अलैहिस्सलाम दे कोल आईयां। नबी अलैहिस्सलाम नूं पता चल गया हजरत उस्मान नूं शहीद कर दिता गया। मुसलमानों गल गौर ना सुनिया जे, हजरत उस्मान दे बारे खबरां फैल गईयां, हजरत उस्मान शहीद हो गए। नबी अलैहिस्सलाम ने बुला लिया, फरमान लगे सहाबा इधर आओ। सहाबा इकराम आए। नबी अलैहिस्सलाम फरमान लगे यार मैनू पता चले जिवें उस्मान नूं शहीद कर दिता गया, आओ मेरे हाथ ते बैत करो, उस्मान दे खून ते बैत करो। एह जी सहाबा इकराम फिर गए, एह जी सहाबा इकराम दे नौज बिल्ला दिलां विच बुगद, नौज बिल्ला पता नहीं की केड़े केड़े जुमले कह जांदे ने। ओए 1400 सहाबा हुदैबिया दे मुकाम ते मेरे पैगंबर दे हाथ ते हाथ रख के बैत कर रहे ने। फरमाया सोनिया वापस नहीं जावांगे जब तक उस्मान दे खून दा बदला नहीं ले लवांगे। बैत कीती उस्मान दे खून ते। किन्ने आने? 1400 ने। सारे बोलो किन्ने आने? 1400 सहाबा इकराम। 1400 सहाबा इकराम ने बैत कीती है। ऐसरा नबी पाक मेरे वाल वेखो जरा, नबी पाक दा हाथ उत्ते, अबू बकर सिद्दीक दा या रसूलल्लाह नहीं जाना, उस्मान नहीं जाना, अली नहीं जाना, 1400 सहाबा या रसूलल्लाह नहीं जाना, वापस नहीं जाना जब तक उस्मान दे असी खून दा बदला नहीं लेना ना। जो सारे बैत कर लई, नबी पाक इस्लाम ने फरमाया मेरे साहबा ए हाथ मेरा है, ए हाथ उस्मान दा है। आए हाय हाय, ओए नबी पाक ने अपने बायत नूं उस्मान दा हाथ करार दिता है। फरमाया मेरा हाथ है उत्ते उस्मान दा हाथ है। आवाज आई, फरमाया महबूबा इन्हां सारे हाथां उत्ते मैं अल्लाह दा हाथ। हाय हाय, हुण जरा गल गौर ना सुनिया जे, ए थले हथ किहदा है? बोलो नबी पाक दा। उत्ते किहदा है नबी पाक दा हथ है खब्बा। क्या की उस्मान दा हथ है ते उस्मान पाक दे हाथ दे उत्ते मेरे अल्लाह दा हाथ है। कहो सुभान अल्लाह। हाय हाय, फरमाया महबूब जी जे कुरान पाक दी आयत नाज़िल हुई है, फरमाया लक़द रज़ियल्लाहु अनिल मुमिनीन इज़ युबायिऊनका तहता अश-शजरा फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ल अस-सकीनता अलैहिम व असाबहुम फ़तहन करीमा। आओ लोगो, कुरान पाक दा दूसरा मुकाम ए भी उस्मान पाक दी शान च कुरान नाज़िल, कुरान पाक दी आयत नाज़िल हुई है। आइए लोगो, सूरह अल बकरा अल्लाह पाक ने की फरमाया है? फरमाया कि अल्लज़ीना युनफ़िकूना अमवालहुम बिल्लैलि वन्नहार सिर्रन व अलानिया फलहुम अजरुहुम इंदा रब्बिहिम वला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लाह
پاک نے فرمایا او لوگ جڑے اپنے مالاں نو اپنے مال اللہ دے راستے میں خرچ کردے نے الذین ينفقون اموالهم فرمایا او لوگ جڑے خرچ کردے نے اپنے مال فرمایا دنے بھی خرچ کردے نے رات نو بھی خرچ کردے نے چھپ کے بھی خرچ کردے نے ظاہری طور تے بھی خرچ کردے نے فرمایا انہاں نو کسے قسم دا خوف نہیں ہوئے گا نہ انہاں نو کسے قسم دا غم ہوئے گا آئیے مسلمانوں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین یہ اللہ کے راستے میں مال خرچ کرنے والے تھے اور صحابہ کرام کا دور غربت کا دور تھا توجہ کرنا جو بات کرنے لگا ہوں صحابہ کرام کا دور غربت کا دور تھا صحابہ کرام کو پہننے کے لیے کپڑے میسر نہیں تھے صحابہ کرام کا دور غربت کا دور تھا اور جوتے بھی میسر نہیں تھے اور اس حالات میں ان حالات میں صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین محنت کر کے مزدوری کر کے رب کے راستے میں مال دیا کرتے تھے اور اس دور میں ذات الرقاع جو ہے جنگ ہوئی ہے اور غزوہ تبوک بھی ان دنوں ہوئی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ چلو نکلو اللہ دے راستے اندر آؤ لوگوں میں اج گلاں تواڈے نال کھل کے کرنیاں چاہنا گل غور نہ سندیا جانا نبی علیہ السلام نے صحابہ کرام دی کنڈیشن دیکھی ہے کہ صحابہ کرام کو پہننے واسطے کپڑے بھی پورے میسر نہیں صحابہ کرام کو پہننے واسطے جتیاں بھی کوئی میسر نہیں آج جناب قربانی دے ایام گزرے نے اور ٹی وی تے بیٹھ کے نام نہاد سکالر اور جناب انہوں نے ایک بات کہی ہے لو جی یہ مسلمان جو ہے یہ لاکھوں روپے قربانیوں پہ ضائع نوز باللہ کر رہے ہیں کیا ضرورت تھی لاکھوں روپیہ خرچ کرنے کی یہ غریب کو دے دیتے غریب کی بیٹی کی شادی کروا دیتے اللہ کی قسم ہے اس کا جواب دینا ہمارا حق بنتا ہے ان نام نہاد سکالروں کو کالروں سے پکڑ کے جب دو تھپڑ لگائے جائیں پتہ چل جائے ان لوگوں کو کہ دین کے بارے میں کیسے زبان درازی کرتے ہیں لو جی لاکھوں روپیہ مسلمانوں نے قربانی پہ لگا دیا ہے اور سنو صحابہ کرام دا غربت دا دور ہے پھر بھی صحابہ کرام رب دے راستے اندر اللہ دی قسمیں قربانیاں کر دے رہے میرے پیغمبر اللہ دے راستے اندر قربانیاں دین دے رہے انشاءاللہ انشاءاللہ اے مسلمانوں کوئی انشاءاللہ جب تک اسی زندہ رہاں گے انشاءاللہ قربانیاں دین دے رہاں گے جب تک انشاءاللہ زندہ رہاں گے اسی اسلام دا دفاع کر دے رہاں گے انشاءاللہ جب تک زندہ رہاں گے اسی پیغمبر رہبر دی عزت دا دفاع کر دے رہاں گے اور جب تک انشاءاللہ زندہ رہاں گے اسی ابو بکر صدیق تو لے کے آخری صحابی تک سارے صحابہ دا دفاع انشاءاللہ کر دے رہاں گے اور جیڑا نام نہاد بد نصیب بولے گا انشاءاللہ انہوں مدے چکھان دے رہاں گے انشاءاللہ دین بیان کر دے رہاں گے انشاءاللہ دین دے حوالے نہ سی کسی دی کوئی گل نہیں سننے واسطے تیار کروڑاں دیاں کوٹھیاں چ رہن والے قربانیاں کرن والے نو مذاق اڑاندے نے کروڑاں دیاں گڈیاں جھوٹن والے غریباں دیاں بچیاں ادوں یاد آندیاں نے ویچ قربان اپنی کروڑاں دیاں گڈیاں دے کوٹھیاں ویاہ دے بچیاں غریباں دیاں کروڑاں دے موبائل لکھاں دے موبائل تیری جیب اندر ہے جدو قربانی دے ایام آندے نے ادو تینوں غریب دیاں بچیاں یاد آ جاندیاں نے ویچ اپنی کوٹھیاں رہ کلیاں دے اندر ویاہ دے بچیاں غریباں دیاں ہن میں دعا کردا جی آمین کہنی جی انشاءاللہ یا اللہ جنہ قربانیاں کیتیاں نے میرے سمیت اللہ سب دیاں قبول فرما لے ہر چیز اپنا ایک اصول قانون ہے اے ضمناً گل آ گئی گل میں اپنے مضمون دے حوالے نہ کر رہے ہیں توجہ غزوہ تبوک ہے جدو صحابہ کرام دے تنگی دے ایام سن نبی علیہ السلام مسجد نبی اندر موجود نے ممبر اوپر آپ علیہ السلام نے فرمایا آپ فرمان لگے مال دی ضرورت چندہ لے آؤ چندہ سارے بولو کی لے آؤ سارے بولو چندہ لے آؤ اب مسجد واسطے کئی دہارے کنے سال ہو گئے اگر مسجد دے پیسے پورے نہیں ہوئے ابھی کہہ کے شرم دے مارے تھلے اتر آنے نظرہ نیویاں کر لینے ہرے دینے کہ نہیں دینے خدا دی قسمیں
ਮੰਗਨੇ ਤੇ ਰੱਬ ਦੇ ਘਰ ਵਾਸਤੇ ਹੀ ਆ ਨਾ। اللہ جڑے دے دے نے انہوں نے قبول فرما، باقی انہوں دین دی توفیق عطا فرما۔ نبی علیہ السلام نے ایک واری کیا، لیاؤ چندہ، سیدنا عثمان کھڑے ہو گئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 100 اونٹ بمائے ساد و سامان میرے والوں۔ نبی علیہ السلام نے فرمایا صحابہ تھوڑا ہے لے آؤ، اور حضرت عثمان کہنے لگے محبوبہ 200 اونٹ بمائے ساد و سامان، فرمایا میرے والوں لکھ لو۔ نبی علیہ السلام نے فرمایا عثمان اجے بھی تھوڑے نے، آپ فرمان لگے 300 اونٹ۔ عثمان کہنے نے پہلے 100 اونٹ، پھر 200 اونٹ، پھر 300 اونٹ، فرمایا محبوب جی ساد و سامان سمیت میرا لکھ لو۔ نبی علیہ السلام نے فرمایا 3 تے 2 5 تے 1 600 اونٹ گھوڑے لیدا، 600 اونٹ بمائے ساد و سامان سیدنا عثمان نے نبی علیہ السلام دے حوالے کر دیتے نے۔ آپ فرمان لگے ہجے بھی ضرورت ہے، ہجے بھی لوڑ ہے۔ نبی علیہ السلام نے پھر فرمایا جے لوڑ ہے۔ عثمان گئے گھر دے اندر، آپ نے 1000 دینار اس طرح چکے ہے، لیا کے نبی پاک دی گودی مبارک اندر رکھ دیتے نے۔ نبی علیہ السلام سکے اس طرح آسمان والو چھا رہے نے۔ فرمایا کہ ما ذرہ عثمان ما عمل بعد هذا اليوم، اللہ جاندا جے جمعے دے ختم ہون دا خطرہ نہ ہوئے، میں بار بار جملہ یہی دہراندا جاواں۔ فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد هذا اليوم، فرمایا عثمان یار تو میرا دل ٹھنڈا کر دیتا ہے۔ آپ فرمان لگے عثمان، فرمایا عثمان آج تو محمد دا دل ٹھنڈیاں کر دیتا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام دی زبان چو جملے نکلے، آپ نے فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد هذا اليوم۔ اے نبی علیہ السلام نے فرمایا عثمان اللہ تیرے تو راضی ہو چکے آئے، محمد مصطفیٰ بھی راضی ہو چکا ہے۔ ما ذرہ عثمان ما عمل بعد هذا اليوم، ایدہ ترجمہ اے بندہ ہے، فرمایا عثمان آج تو بعد تو نیک عمل کوئی بھی نہ کرے، اللہ نے تینوں جنت عطا فرما چھڑی ہے۔ عثمان آئی تو بات تو نیک عمل کرے کوئی نہ، اللہ پاک نے تینوں جنت عطا فرما چھوڑی ہے۔ آئیے مسلمانوں جڑی گل میں کرنی چاہنا وا، کیڑی کیڑی گل میں پیارے عثمان دی کراں، ذرا گل غور نہ سنیا جے۔ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم فانزل السکینہ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ ایک دن نبی علیہ السلام اپنے گھر اندر تشریف فرمان ہے، اس طرح دروازہ کھٹکیا، فرمایا آ جاؤ کون ہے؟ نبی علیہ السلام لیٹے ہوئے نے، تکیے نہ ٹیک لا کے نبی علیہ السلام لیٹے ہوئے نے۔ نبی علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا ہٹیا ہوا ہے۔ نبی علیہ السلام نے ویکھیا حضرت ابوبکر صدیق آئے نے، نبی علیہ السلام نے اسے حالت اندر بیٹھے رہے۔ نبی علیہ السلام نے اپنا کپڑا سدھا نہیں کیتا پنڈلی دے اوپر، نبی علیہ السلام گلاں باتاں کر دے رہے، پھر دروازہ کھڑکیا، فرمایا کون ہے؟ فرمایا آ جاؤ سیدنا عمر نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آ گئے، نبی علیہ السلام اسے حالت دے اندر بیٹھے رہے، نبی علیہ السلام نہ گلاں باتاں کر دے رہے۔ تھوڑی دیر دے بعد سیدنا فرمایا دروازہ کھڑکے آئے، آپ نے فرمایا کون ہے آ جائے؟ فرمایا کہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ آ گئے۔ اے مسلمانوں سیدنا عثمان، جدو میرے پیغمبر علیہ السلام نے سیدنا عثمان نو ویکھے ہے، پیغمبر علیہ السلام جلدی دے نال اٹھ کے بیٹھ گئے۔ نبی علیہ السلام نے اپنی پنڈلی تے کپڑا کر لیا، حضرت ماں جی عائشہ سارا مندر تک رہیاں نے۔ خیر جناب جدو گلاں باتاں کر کے صحابہ اکرام چلے گئے تے ماں عائشہ نے پیغمبر علیہ السلام دے کولو سوال کیتا، میرے وال ویکھو جڑی میں گل کرن لگا جے محبت دے نال سنیا جے۔ ماں جی عائشہ میرے پیغمبر نو
سوال کر رہی نے، فرمایا محبوب جی میرا باپ جدوں آیا تسی اسی حالت دے اندر لیٹے رہے اور گلاں باتاں کردے رہے، سیدنا عمر آئے تسی اسی حالت دے اندر لیٹے رہے اور گلاں باتاں کردے رہے، جدوں سیدنا عثمان آئے تسی جلدی دے نال اٹھ کے بیٹھ گئے اور اپنی پنڈلی تے کپڑا کر لیا۔ مینوں گل سمجھ نہیں آئی کی معاملہ کی ہے، ماجرا کیا ہے؟ میرے پیغمبر علیہ السلام دی وما ینطق عن الہوا والی زبان چوں الفاظ نکلے، فرمایا عائشہ سن لے، فرمایا جے تساں سوال کاری لے تے آؤ میں تانوں جواب دینا وا۔ فرمایا عثمان آیا سی میری پنڈلی تو کپڑا ہٹیا میں کپڑا کر لیا اوپر، فرمایا میں عثمان دا حیا کیوں نہ کراں، میں عثمان دا حیا کیوں نہ کراں؟ خدا دی قسم عثمان دا حیا تے رب دے فرشتے بھی کر دے، میں عثمان دا حیا کیوں نہ کراں؟ عثمان دا حیا تے رب دے پاک بعد فرشتے بھی کر دے، میں عثمان دا حیا کیوں نہ کراں؟ کون سیدنا عثمان؟ نبی علیہ السلام دے ہاتھ رکھ کے ہاتھ بیعت کی تھی، سیدنا عثمان نے سجا ہاتھ نبی پاک دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے۔ مسلمانوں گل غور نہ سنے اج جو پیغام میں دینا چاہ رہا ہاں، عثمان نو رب نے درجے عطا کیتے نے۔ حضرت عثمان فرماندے نے کہ جیڑا ہاتھ میرے وال ویکھو ذرا، جیڑا ہاتھ میں سونے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے نا، اج تک اے سجا ہاتھ میں اپنی شرمگاہ نو نہیں لایا۔ ہائے نہاندیاں لگ ہی جاندے نا، غسل کردیاں کوئی بعید نہیں۔ سیدنا عثمان کدی برہنہ ہو کے غسل نہیں سی کیتا، کیوں آندے نے اللہ کو مینوں حیا ہوندی ہے، اے رتبہ اللہ نے دیتا ہے۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ رتبہ خدا ودایا عثمان باحیا دا، جملہ بڑا پیارا بڑی محبت نال گل کرنے والا کر گیا ہے۔ رتبہ خدا ودایا عثمان باحیا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا، عرش بری تے چرچا، عرش بری تے چرچا سخیاں دے پیشوا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا، عرش بری تے چرچا، عرش بری تے چرچا سخیاں دے پیشوا دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا۔ سرکار نال سرکار جے نہ ہو سن تے طواف میں نہ کر، توجہ، سرکار نال نہ ہو سن تے طواف میں نہ کر ساں، سرکار نال جی ساں سرکار نال مر ساں، سرکار نال جی ساں سرکار نال مر ساں۔ ویکھو پیارے دے دل دے اندر، ویکھو پیارے دے دل دے اندر کتنا قدر مصطفیٰ دا، رتبہ خدا ودایا عثمان باحیا دا۔ آئیے مسلمانوں گل غور نہ سنے آجے، میں جو پیغام دینا چاہنا امام کائنات جناب محمد